برباد کی۔ تو رمضان المبارک کے بارے امام زین العابدین جدوں ویکھدے بدوں ٹپ گیا، یہ جویں مسافر منہ موڑ کے چلا گیا تے اسی کھڑے وہندے رہ کے ادھر آوندا سی لنਘ گیا، فرماؤں دیا السلام علیکہ من مطلوب قبل وقتی، سلام ہوئے تیرے تے وہ مبارک مہینے جہدے آن تو پہلاں اسی چاہ رکھدے سی ڈھونڈدے سی بیائے محزون اللہ قبل فوتی، اجے تو مکا بھی نہیں تے دل غمگین ہونے شروع ہو گئے، دل پریشان ہو گئے۔ اور نیک لوگاں نے جنہوں نے حقیقت میں پیدنے وہ فرماؤں دے بھی جے لوگاں نوں ماہ رمضان دی قدر دا پتہ لگ جائے تو لوگ تمنا کرن بھی سارا سال ہی رب رمضان کر، مگر ایمان ادھر ہی چاہیے، سینے جے ایمان ہوئے تو پھیرے چھایاں ورنہ مصیبت نظر آؤں گی۔ حضرت مولانا احمد رضا خان بریلوی رحمۃ اللہ علیہ مدینہ منورہ گئے، آج تے آسان ہے بھی میرا بچہ بھی صبح جعفر چلا گیا اور ماسٹر عابد صاحب تیار بیٹھے اور کنے ساتھی جا رہے، 2-4 گھنٹے کا سفر، سمندری سفر کشتیاں دے اندر کئی سال لگ جاندے، تو مدینہ منورہ دی زیارت نصیب ہوئی، تو عمر پر گل بھولی نہیں، جدوں وقت آنا نا مدینہ شریف جان دی یاد تے اے شعر کہنا واہ لسویات ذہبت وقت حضور بارگاہ، ہائے وہ کڑیاں تھوڑیاں جیاں جڑیاں گزر گئیاں جدوں اسی رسول اللہ دے سامنے کھڑے سی، جب یاد آوت مورے پر نہ کرت دردا وہ مدینہ کا جان، اس تو زندگی چ یہو جے لمحے مومن نہیں پڑھ سکتا، مکے گیا مدینے گیا انہوں تو وہی یاد ہوندا، باقی تے میں کھیل تماشا ہی۔ ایسے وقت حضرت پیر مہر علی شاہ گولڈوی رحمۃ اللہ علیہ اپنے ملک لوٹ آئے تے رونا تے کرلاونا تے دعاواں منگنیاں اللہ کولوں، انہاں روندیاں تے کرلاندیاں تے مصیبت تے بھی ہن اسی پنجابی بھی چھڈ گیا، ساڈی ہن زبان ہے بچیاں نوں سکھاؤندے اردو، نہ اردو ہی آؤندی ماواں نوں، گڑبڑ جا کم ہوندا جاندا، تو فرماؤندے انہاں روندیاں تے کرلاندیاں تے لکھاں واری صدقے جاندیاں تے انہاں بردیاں مفت وکاندیاں تے شالا وت بھی آونے وہ گھڑیاں، مکہ ہوئے مدینہ ہوئے اتھے کھڑا ہواں، بڑا